بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى الحمد لله رب الأرباب ومسبب الأسباب غافر الذنب وقابل التوب شديد العقاب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى وقال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا بڑے بڑے حسین جاں باز یوسف بڑے بڑے حسین جاں باز یوسف کیتے ہونگے رب ذوالجلال پیدا بڑے بڑے حسین جاں باز یوسف کیتے ہونگے رب ذوالجلال پیدا وہ اپنی قائم مثال کر گئے جندی ہونی نی کوئی مثال پیدا تے شاکر ماواں بھی ہونگیاں گر گر او شاکر ماواں بھی ہونگیاں گر گر ہوندے رہن گے گر گر بال پیدا تے فاطمہ جئی ہونی نی ماں وچ دنیا فاطمہ جئی ہونی نی ماں وچ دنیا حسین جئی نی ہونے لال پیدا دو جملے نبی پاک دی آل آپ دے اہل بیت دی شان اور عظمت دے اندر غور کریا جی علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے ودائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے ودائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاؤندی ایک پینے گودی وچ نانے نال کھیڑدا حسین گودی وچ نانے نال کھیڑدا حسین رب نے حسین نو کہیں رب نے حسین نو کہیں رتبے عطائے نے شہادت حسین دیو چنڈے لہرائے نے حسین دے غلاماں دی حسین دے غلاماں دے لگی ہوئی
ਲੈਨੇ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਅੱਖੀਆਂ ਦੀ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਅੱਖੀਆਂ ਦੀ ਠੰਡ ਨਾਲ ਚੈਨ ਰੱਬ ਦੀ ਸੁਲੋਕੋ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਕਹਿਣ ਮੈਂ ਆ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਆ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਮੇਰੇ ਚੋ ਹੁਸੈਨ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨ ਅਲੀ ਜਿੰਦਾ ਅੱਬੂ ਤੇ ਫਾਤਮਾ ਜਿੰਦੀ ਮਾਂ ਏ ਹੁਸੈਨ ਦਾ ਤੇ ਜੱਗ ਵਿੱਚ ਚਮਕਦਾ ਨਾਂ ਏ ਸਵਾਰੀ ਜਿੰਦੀ ਬਣਿਆ ਸਵਾਰੀ ਜਿੰਦੀ ਬਣਿਆ ਸਰਵਰੇ ਕੁਨੈਨ ਗੋਦੀ ਵਿੱਚ ਨਾਨੇ ਨਾਲ ਖੇਡਦਾ ਹੁਸੈਨ وہ جو نور چشم بطول تھا وہ جو گل ریاض رسول تھا اسی ایک شخص کے قتل سے میری 14 صدیاں اداس ہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک راضی کی داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور میری اسلامی روحانی ماں اور بہنوں تواڈے سامنے اللہ دے قرآن اندروں 2 آیتاں تلاوت کیتیاں نے دعا کرو اللہ پاک صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے آج چونکہ محرم الحرام دی 10 تاریخ 10 محرم آج دے دنی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر بے دردی دے نال شہید کر دیتا گیا آج دا میرا موضوع ہے مظلوم کربلا اور نواسہ رسول دی شہادت جناب حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہ دی شان عظمت فضیلت اور پھر واقعہ کربلا نو بیان کرنے اللہ پاک مینو توانو سارے انو اہل بیت دی سچی محبت عطا فرمائے اللہ اکبر غور کرے بلا تمہید میرے مسلمان نبیرام امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والے حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والے میرے نبی دے ادنا اشارے تے جان قربان کرن والے رب کائنات نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جی اپنی امت دے سامنے اعلان کر دیو بیان کر دیو اللہ جی کی اعلان فرمایا کل اسعلکم علیہ اجرن الا المودۃ فی القربا فرمایا کائنات والیو میں تواڈے سامنے اللہ دی توحید نو بیان کیتا ہے میں اللہ دی توحید ساڈے سامنے بیان کر رہا ہوں میں اللہ دا قرآن بیان کر رہا ہوں اپنی رسالت دا پرچار کر رہا ہوں او مکے والیو ساری دنیا کائنات والیو میں اللہ دا نبی اس دے بدلے تواڈے کولو اجر نہیں مانگدا میں تواڈے کولو کوئی معاوضہ نہیں مانگدا تنخواہ نہیں مانگدا میں ایک کوئی معاوضہ مانگدا ہے میں کملے دا کلمے دا صلہ تواڈے کولو ایک کوئی مانگنا وا اللہ اکبر کیڑا صلہ وے کل اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربا میرے قریبیاں نال پیار کریا جے میرے اہل بیت نال پیار کریا جے میرے حسن و حسین نال پیار کریا جے میرے اہل بیت ہر فرد و بشر دی عزت کریا جے تکریم کریا جے اللہ جاندا ہے کون حسین ہے میں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کرنا چاہ رہا ہوں حدیث پاک اندر موجود ہے لما ولد الحسن فسماه حمزہ فلما ولد الحسین سماه بأمه جابر اللہ نے حضرت فاطمہ نو حضرت علی ایک بیٹا عطا فرمایا وے اون دا نام رکھیا حمزہ اللہ نے دوسرا بیٹا عطا کیتا اون دا نام رکھیا جعفر جدو دونوں بیٹے ایک دا نام حمزہ رکھیا وے ایک دا نام جعفر رکھیا اللہ اکبر کبھی ایک سال دے وقفے تے 2 بیٹے نے جدو دونوں بیٹے ہوئے نا میرے نبی نے اعلان فرمایا فدانی رسول اللہ میرے محبوب
پیغمبر نے حضرت علی نو پیغام کلیا علی جی میرے قریب آؤ نا جی آقا غلام حاضر ہے فرمایا میرے پیارے علی اللہ نے تینوں یکے بعد دیگرے دو بیٹے عطا فرمائے نے میرے نواسے لگ دے نے میرے لختے جگر سیدہ فاطمہ دے دل دے ٹکڑے نے لیکن تو اپنی مرضی نال نام رکھ لے ساڈے کولوں پوچھیا ہی کونی فرمایا آقا جی تواڈا کی حکم ہے میرے آقا نے فرمایا فقال انی امرت ان اغیر اسم ہذین فسماہما حسنا و حسینا فرمایا اے علی اللہ نے مینوں حکم دیتا ہے کہ میں تیرے دوواں بیٹیاں دے نام تبدیل کر کے نویں نام رکھاں فرمایا آقا جی کی نام ہے فرمایا فسماہما حسنا و حسینا وڈے بیٹے دا نام حسن رکھیا چھوٹے بیٹے دا نام حسین رکھیا اے میرے آقا نے آپ نام جعفر تے حمزہ تو تبدیل کر کے اپنے نواسیاں دے نام آپ رکھے نے اور دوجی روایت دے الفاظ بڑے پیارے نے انشاءاللہ تیرے سینے اندر ٹھنڈ پہ جائے گی اہل بیت دا پیار اجاگر ہوئے گا حدیث پاک اندر موجود ہے اللہ اکبر اسد الغابہ فی معرفت صحابہ اس کتاب اندر روایت موجود ہے میرے آقا نے فرمایا میرے پیارے علی اصل اندر گل لیا حاجاب اللہ حاذین الاسمین اللہ نے دوویں نا چھپا کر کے رکھے حسن تے حسین آدم پیغمبر تو لے کے میرے نبی تک کسے نبی دا نام حسن تے حسین نہیں آیا اور آدم پیغمبر تو لے کے میرے نبی تک کسے نبی دے امتی دا نام بھی حسن تے حسین نہیں آیا فرمایا پھر کی ہویا وے ایو سما بہی محتا سما بہی من نبی ابنی اس دنیا کائنات دے اندر سب تو پہلے کسے بچے نے نام حسن پایا وے کسے بچے دا نام حسین آیا ہے تے میرے نبی دے نواسیاں دا نام آیا ہے فرمایا اللہ نے شروع تو ہی جدو کائنات بنائی دونوں نام چھپا کے رکھے کسے نبی نو یہ نام نہ ملیا کسے نبی دے امتی نو نہ ملیا سب تو پہلے دنیا تے حسن تے حسین نام دا بچہ آیا ہے تے نبی دا نواسا ہی آیا ہے کون حسین غور کرے آجے اللہ اکبر کبھی حضرت علی دا لال حسین اپنی امی فاطمہ دے حیا دی تصویر حسین اپنے نانے مصطفیٰ دی تصویر حسین کون حسین اے او حسین نبی پاک نے فرمایا جو حسن تے حسین پیدا ہوئے نے اقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین کب شینی میرے آقا نے حضرت حسن دا حقیقہ آپ کیتا ہے حضرت حسین دا حقیقہ آپ کیتا ہے دو مینڈے ذبح کیتے نے انہاں دے کناں درازان پڑھی تے نانا مصطفیٰ نے آپ ازان پڑھی ہے انہاں نو گڑتی دتی ہے تے نانا مصطفیٰ نے آپ دتی ہے ایک روایت اندر موجود ہے حضرت حسین رضی اللہ عنہ پیدا ہوئے نے بیٹی نے پیغام بھیجا ابو اللہ نے مینوں بیٹا عطا کیتا ہے میرے آقا دوڑ کر کے خوشی نال اپنی بیٹی دے گھر تشریف لے آئے نے فرمایا ابو جی میرے بیٹے نو گڑتی دیو نا گٹی دیو نا فرمایا میری پیاری فاطمہ جندی گٹی دیاں گا قیامت تک واسطے مثال بن جائے گی تے بیٹی فاطمہ کہنے لگی ابو میں کھجور لے کر کے آواں میں کوئی میٹھی چیز لے کے فرمایا نا اج کھجور نال گڑتی نہیں دینی اج کسے میٹھی چیز نال گڑتی نہیں دینی میرے آقا نے اپنا لواب دہن کڈیا ہے اپنا تھک مبارک کڈیا وے حضرت حسین دے منہ اندر داخل کر دیتا اور ایک روایت دے اندر کہ اپنی زبان ہی حضرت حسین رضی اللہ عنہ دے منہ اندر داخل کیتی ہے فرمایا لے میرے دوتیا اپنے نانا مصطفیٰ دی زبان نو چوس لے اس دی تاثیر پیدا ہوئے گی اللہ اکبر کبھی اینا قیمتی حسین اینا پیارا حسین میرے آقا مسجد نبوی دے اندر نماز پڑھا دینے حدیث پاک اندر موجود حضرت ابو ہریرہ بیان کر دینے این کر کے حضرت حسن تے حسین گھٹنیاں دے پل چلن والے چھوٹے چھوٹے بچے نے اے ڈیڑھ دے اٹھ دے ڈگ دے ٹین دے اے مسجد اندر تشریف لے آؤں دینے میرے آقا نماز دی حالت دے اندر اے بچے آ کر کے نبی پاک دی کمر تے سوار ہو جاندے نبی پاک دے کندیاں تے سوار ہوندے میرا آقا سجدہ لمبا کر کے کہندا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی میرا نبی اینا لمبا سجدہ کردا کہ کتے میرے نواسے گر نہ جاون
اینا پیار فرضی نماز دے اندر وہ آ کر کے اپنی نانا مصطفیٰ علیہ السلام دے کندیاں تے سوار ہو جاندے اللہ اکبر کبیاں حدیث پاک اندر موجود ہے غور کرے آ رہے نا اللہ اکبر کا سیدنا ابو ہریرہ بیان کر دے مسند احمد دی روایت ہے کہن لگے کالا کننا نصلی مع رسول اللہ العشاء اسی اللہ دے پاک پیغمبر دے نال عشاء دی نماز پڑھ رہے ہاں جدوں نماز دی حالت اندر حضرت حسن تے حسین اے دونوں مسجد اندر داخل ہوئے فائدہ سادہ واساب الحسن والحسین اللہ ظاہرے گی یہ دونوں بچے اپنے نانا مصطفیٰ دے کندیاں تے سوار ہو گئے ازی سجدے دی اندر میرے آقا نے سجدہ ایڈا لمبا کر دیتا ازی پریشان ہو گئے پتہ نہیں کی معاملہ بن گئے کافی دیر تو بعد میرے آقا نے سجدوں سر اٹھایا وے حتیٰ کہ نماز مکمل کر دیتی ہے یہ نانا مصطفیٰ نے اپنے دوتیاں اٹھایا وے اپنے نواسیاں اٹھا کے اپنی گودی اندر بٹا کر کے پیار کر دینے پیار کردیاں کردے فرمایا اللہم انی احبہما فاحب من یحبہما اے اللہ سونیا اللہ اکبر کبھی میں کدی تیرے کو ڈیمانڈ نہیں کیتی میں کدی تیرے کو مطالبہ نہیں کیتا اللہ اج میں ایک مطالبہ کرنا فرمایا میرے لاڈ پیغمبر اور میرے پیاریا گل کر کی گل فرمایا اے اللہ تو جاننا ہے میں اپنی نواسیاں نال بڑا پیار کرنا اے میرے دل دے ٹکڑے نے میں انہاں نوں سینے نال لا کے رکھنا وا انی احبہما میں انہاں نال اینا پیار کرنا اللہ سونیا میری ایک ڈیمانڈ ایک اپیل ایک میری عرض گزار سے فرمایا میرے نبی کی گل فرمایا فاحبہما اللہ تو یہ نال پیار کریا کر میرے نبی نے دعا کی تھی اللہ میں انہاں نال پیار کرنا تو بھی انہاں نال پیار کر اور اس تو وڈی گل میرے آقا نے فرمایا فاحب من یحبہما فرمایا میرے اللہ میں اللہ دا نبی دعا کر رہا قیامت تک آن والا جیڑا بھی میرا امتی میرے حسن نال پیار کرے میرے حسین نال پیار کرے اللہ تو اون دے نال ہی پیار کر لے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو فرمایا ممی پیار کرنا اللہ تمہیں پیار کرو جو جو انہاں نال پیار کرے اللہ تو انہاں نال بھی پیار کرنا مرکب غور کرے آجے اللہ اکبر کبھی جائے میرے محبوب پیغمبر دے پیارا حسن دے حسین رضی اللہ عنہ میں سیدنا حسین نواس رسول دی شہادت دا ذکر خیر کرنا وے اللہ جاندہ جو 10 محرم اج ہر بندہ حسین حسین کر دے گلیاں بازاراں اندر دیکھنا مدرسے اذاع ہو رہی ہے بڑے بڑے محفلاں دے بینر لگے ہوئے بڑے بڑے پروگرام تے جلسے ہو رہے ہیں ساری دنیا حسین حسین کہندی لیکن جو حسین کہندا جو کوئی کہندا وے میں اللہ دا واسطہ دے کے ہاتھ جوڑ کے کہاں گا اللہ جاندہ اسلام نو مذاق نہ بنایا جے نبی دی اہل بیت دی عزت نو پمال نہ کریا جے نبی پاک دے نال وفا کریا جے اہل بیت دا تقدس پمال نہ کریا جے شریعت اسلام نال مذاق نہ کریا جے اللہ جاندہ ٹی وی دی سکرین تے آ کر کے ننگے منہ عورتاں بیٹھ کر کے حضرت حسین دے بارے نوحہ خوانیاں کر دیاں نے حضرت فاطمہ دی سیرت دا ذکر کر دیاں نے او جس فاطمہ دا ذکر تو ننگے منہ عورتیں آ کر کے سکرین تے بیٹھ کے کر رہی ہیں نا او فاطمہ نے تے اپنے کفن تے بھی غیر محرم دی نظر نہیں پہن دیتی آج تو شام غریباں اندر ذلیل ہو رہی ہیں اللہ اکبر کبیرہ حضرت حسین دا پیغام اللہ اکبر کبیرہ خالی نعرے لگان حسینی نہیں بندا اصل حسینی او ہوندا وے جن دے چہرے تے سنتے رسول ہوے گی حضرت حسین دے چہرے تے داڑھی مبارک آج حضرت حسین دا مرثیہ پڑھن والا نوحہ پڑھن والا داڑھی منا نظر آئے گا حضرت حسین قرآن دا قاری آج اللہ اکبر حضرت حسین دا نوحہ پڑھن والا مجلساں کرن والا اللہ جاندا میں دعوے نال کہنا پوری دنیا شیعت دے اندر تو آنو ایک بندہ بھی قرآن دا قاری تے حافظ نظر نہیں آئے گا اے دوغلا پلیسی اے تے منافقت ہوئی اگر حسین دا نام لیندے ہو چہرے تے داڑھی بھی ہونی چاہیے اگر حسین نال پیار ہے پھر قرآن نال پیار ہونا چاہیے حضرت حسین تے کربلا دے اندر بھی نماز قضا نہیں کیتی تو کدی نماز دے نیڑے نہ جاویں کبھی میرا تعلق حسین نال نہ اللہ جاندا ہے حضرت حسین وہ منن والا وے جڑا شریعت اسلام نو سینے لگان والا وے اللہ دے پاک پیغمبر دی ہر سنت نو سینے لگان والا ہے اللہ اکبر کبھی
کبیرہ غور کریا جے جامع ترمذی دی حدیث ہے میرے آقا مسجد نبی اندر تشریف فرمانے جمعہ دا دینے میرے آقا منبر تے تشریف فرماونے این کر کے جمعہ دا خطبہ شروع ہے صحابہ بیان کا دے یخطبونا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَإِذَا جَاءَ الْحَسَنُ وَالْحُسَيْنُ انشاءاللہ ذمہ دار خطیبہ بغیر حوالے گل نہیں کر رہا جامع ترمذی دی روایت پڑھ رہا ہوں این کر کے جمعہ دا خطبہ شروع ہے اچانک کی ویکھیا ہوئے مسجد دے سامنے گیٹ تے دروازے دے وچوں دو پھول نمودار ہوئے نے دو شہزادے نمودار ہوئے نے دو ننے منے بچے نمودار ہوئے نے اے مسجد دے اندر بچے داخل ہوئے نے فَإِذَا جَاءَ الْحَسَنُ وَالْحُسَيْنُ ایک حسن ایک حسین علیہما قمیصان احمران یمشیان ویاسوران اینا سرخ لنگ دے لمبے جبے پائے ہوئے نے اے جبے اینا دے پیرا تک پہنچ دے نے اے بچے کدی گر دے نے کدی کھڑے ہوندے نے کدی چل دے نے کدی ڈگ دے نے ان کر کے مسجد دے اندر داخل ہوئے نے میرے آقا دیاں نظراں اپنے نواسیاں تے پے گئیاں نے انج ویکھدیاں سامنے سارے صحابہ بیٹھے نے حالانکہ میرے آقا نو صدیق اکبر نے کندھیاں تے اٹھا کر کے غار حرا تک لے گیا وے حضرت علی نے کندھیاں تے اٹھایا اللہ اکبر کبیرہ اے دیگر صحابہ جانا قربان کرن واسطے تیار نے لیکن میرے آقا اپنے نواسیاں نو ویکھ کے انج پیار تے محبت جوش اندر آیا فنازل من المنبر میرے آقا جمعے دے دوران منبر تو تھلے تشریف لے آئے نے انج مجمع نو چیر دیا ہویا مجمع دے وچوں گزر دیا ہویا مسجد دے دروازے ول جائے صحابہ حیران ہو گئے اج تکراں کدی دوران خطبہ نبی پاک منبر تو تھلے تشریف نہیں لے آئے نہیں اج کی معاملہ بن گیا میرے آقا نے جا کر کے فحملہما انہاں دوواں شہزادیاں نو اٹھایا ان کر کے سینے دے نال لگایا وے ایک روایت دے اندر لے آ کر کے منبر دے اوپر بٹھا دیتا دوجی روایت کے لے آ کے سامنے پہلی صف تے بٹھایا وے اور میرے آقا نے اس مقام تے فرمایا میرے صحابہ انہاں میریاں نواسیاں نال پیار کریا جے انہاں میریاں پیاریاں نال پیار کریا جے اللہ دے قرآن دا بھی فیصلہ ہے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا میں کلمے دا صلہ اے منگنا وا میرے قریبیاں دا ادب و احترام کریا جے فرمایا اینا نال پیار کریا جی اور جس حسین نو میرا نبی مسجد دے اندر گرنا بس برداشت نہ کر سکدا وے اس حسین نو بے یارو مددگار کربلا دے خونی میدان اندر انج کر کے بے دردی نال شہید کر دتا گیا ہے اللہ اکبر کہ میں گل اگے چلانا چاہ رہا غور کریا جے نا میرے محبوب پیغمبر دا پیارا نواسا حضرت حسین رضی اللہ تعالی عنہ تقریباً 60 سال دے قریب عمر ہو چکی ہے یعنی آخری عمر بڑھاپے دی عمر ہے ادھر کوفیہ نے شیعہ دے خط آ رہے نے حسین آ جاؤ تیریاں راواں دے وچ نگاواں اسی تیرے نال بیعت کران گے تیرے ہاتھ تے بیعت کر کے تینوں اپنا امیر من لواں گے اللہ اکبر کبیرہ وقت دا حکمران یزید بن معاویہ وے اللہ اکبر کبیرہ انہیں جدوں ویکھیا نا حضرت حسین نو کوفے والوں عراق والیاں والوں کئی خط آ رہے نے ایک خط نہیں آیا دو خط نہیں آیا کم و بیش 12,000 دے قریب خط نے مختلف روایتاں نے یعنی کثیر تعداد اندر خط آئے نے ہر خط دا مفہوم تے مضمون کہ حسین آ جاؤ اسی اللہ اکبر اسی یزید نو پسند نہیں کردے تو نواسا رسول نبی دی آل اسی تیرے پیچھے نمازاں پڑھاں گے اسی تیرے ہاتھ تے بیعت کران گے اللہ اکبر کبیرہ جدوں بار بار خط آئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے ان کر کے کوفے عراق جان دا فیصلہ کر لیا وے اللہ اکبر کبیرہ لیکن یزید دی طرفوں پیغام آیا مدینے دے گورنر نو کہ حسین رضی اللہ عنہ کہا جائے کہ میرے واسطے بیعت کیتی جائے مینو اپنا امیر تسلیم کیتا جاوے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمایا مینو مہلت دیتی جاوے میں صبح دساں گا اللہ اکبر کبھی رات ہوئے نا اپنے خان وادے اہل خانہ نال مشورہ کر کے حضرت حسین مکے مدینے چل کے مکے چلے گئے نے حرم دے اندر چلے گئے نے اللہ اکبر کبھی اوتھے جا کئی صحابہ حضرت عبداللہ بن عمر نے روکی آوے حضرت ابو سعید خدری نے روکی آوے حضرت عبداللہ بن زبیر کئی صحابہ نے آ کر کے روکیا ویر حسین کوفے اندر نہ جاویں کوفے اندر وفا کو نہیں فرمایا گل کیے فرمایا ذرا پیچھے تاریخ وال ویکھو نا تواڈے والد محترم حضرت علی رضی اللہ تعالی عنہ کوفے دی جامع مسجد اندر شہید کر دتا گیا سی اور تواڈے بھائی حسن نو کوفے دے اندر ہی زہر دے کر کے انہاں نوں بھی شہید کر دتا گیا وے ہن تسی اسے کوفے وال جا رہے ہو این کر کے بوری کھول کر کے توڑا کھولیا او تھیلا کھول فرمایا ویکھو اینے خط آ گئے نے اے میرے نال وفا کرن گے اے نیکو دی چا
चाल चली इहदा इतमाद अंदर लिया धोखे अंदर पा दिता फरमाया असीं तुहाडे नाल मरांगे जीवांगे ये सारियां गल्लां हो गईयां फरमाया फिर इंज करो ना हुसैन वीर अगर जाना ही जाना ते पहले अपना कोई कासद भेज के खबर ले फरमाया ए तुहाडा मशवरा ठीक है मैं अपना कोई कासद भेजना आपने अपना चचा आजाद हजरत मुस्लिम बिन अकील नु बुलाया फरमाया अल्लाह अकबर कभी एक वक्त सी हजरत उस्मान मेरे नबी दा कासद बन के मक्कियों मदीनियों मक्के अंदर आया फरमाया मेरे प्यारे मुस्लिम बिन अकील आज तू नबी दे नवासे दा कासद बन करके कूफे अंदर जा फरमाया मैं गुलाम आदर मैनू अहले बैत नाल प्यार बढ़ावे ओ खुद भी अहले बैत अंदर शामिल है लेकिन चूंकि नवासा रसूल नाल बड़ी ज्यादा मोहब्बत मुस्लिम बिन अकील कहन लगा जी मैं जान वास्ते तैयार हां जो जान लगे ते इन्हां दे दो छोटे छोटे बच्चे ये मासूम कलियां बज़िद होईयां फरमाया अब्बू जी असीं भी नाल जावांगे ये भी नाल रवाना होईयां ने तकरीबन एक हफ्ता या कुछ ज्यादा दिनां दा सफर करके ये मक्कियों चलदे होए कूफे दे अंदर पहुंचे ने जो कूफे दी जामे मस्जिद दे अंदर गए ने अल्लाह अकबर कबीरा फरमाया कूफे वालों मैं हुसैन रजी अल्लाह दा कासद बन के आया वां अल्लाह मेरे हाथ ते हजरत हुसैन वास्ते बैत करो ना ऐन करके लोग मस्जिद अंदर आ करके इमाम मुस्लिम बिन अकील ते हाथ ते बैत करते जा रहे ने कमो 32-33 हजार कूफिया ने हजरत मुस्लिम बिन अकील दे हाथ ते बैत की थी असी हजरत हुसैन नाल जीवांगे मरांगे उन्हां नाल बड़ी वफा करांगे जो इन्हां 32-33 हजार ने इन करके बैत कर लिए हजरत मुस्लिम बिन अकील ने एक चिट्ठी लिखी है एक खत मदीने वाले मक्के वाले रवाना किया अपने हुसैन रजी अल्लाह तआला ने फरमाया प्यारे हुसैन जी जल्दी आ जाओ फजा बड़ी बुरबहार बन गई है ये लोग ते बड़ी मुहब्बत करने वाले ने ये बड़ा प्यार करने वाले ने जल्दी आ जाओ एक कासद चल पिया अल्लाह अकबर कबीरा इधर कासद चलिया एक दिन हाल ही गुजरिया अल्लाह अकबर कबीरा इधर जालिम बेईमान यजीद ने हुक्म दिता वे कहन लगा जल्दी करो ना हजरत हुसैन कहो कि मेरे वास्ते बैत करे ना मैनू अपना अमीर तस्लीम करे ना कूफे दा गवर्नर अल्लाह अकबर कबीरा नुमान बिन बशीर इनू मजूल कर दिता यानी अहले बैत दा मुहिब सी इन्हें कोई सख्ती नहीं की थी इब्ने ज़ियाद उबैदुल्लाह इब्ने ज़ियाद जो बसरे दा गवर्नर है इन्हां नू बसरे दा गवर्नर भी गवर्नरी बरकरार रखिए और कूफे दी गवर्नरी भी उन्हां नू अता कर दी है इस यजीद ने कूफे दा गवर्नर उबैदुल्लाह इब्ने ज़ियाद नू बनाया वे इन्हें अपने फौजियां दा दस्ता भेजिया है अल्लाह अकबर कबीरा इन करके खुद आया जा अपना दस्ता भेज करके कूफे दे बाजार अंदर आया वे मुंह देन करके मड़ासा वाले आया वे अपना चेहरा छुपा करके ने देखिया मैं खबर ते लवाना ये पूरे कूफे दे अंदर लोग हुसैन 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 रजी अल्लाह मोहब्बत के दावे ते नारे लगा रहे ने अल्लाह अकबर कबीरा ये चौक अंदर जा करके खड़ा हो गया अपने फौजियों को कहता ऐलान कर दियो ना कहन लगा कूफे वालियो अगर चाहते हो तुहाडे बच्चे यतीम ना होवन अगर चाहते हो तुहाडियां बीवियां बेवा ना होवन अगर चाहते हो तुहाडे सुहाग बचे रहन तुहाडे घर बर्बाद ना होवन फिर मुस्लिम बिन अकील दा साथ छड़ देवो अल्लाह अकबर कबीरा हजरत इमाम मुस्लिम बिन अकील कहन लगे मैं नमाज पढ़ांदा जा रहा वां हर नमाज ते बंदे कटदे जा रहे ने हत्ता कि 32-33 हजार विचों फरमाया 32-33 बंदे बाकी रह गए सारे साथ छड़ गए सारे फिर गए हालांकि कत्लो गर्द हाले नहीं उन्हें आकर के धमकी लगाई ते फिर गए अल्लाह अकबर जेड़े कहंदे सी मरां जीवांगे नाल ये सारियां वफा दियां कसमां चुकन वाले ये सारे फिर गए अल्लाह अकबर कबीरा हजरत मुस्लिम बिन अकील कल्ले काजी शुरैम उन्हां दे घर अंदर मौजूद ने अल्लाह अकबर कबीरा गौर करे अरे अल्लाह अकबर कबीरा इमाम मुस्लिम बिन अकील रजी अल्लाह अन्हु उन्हें करके गिरफ्तार किया गया वे ये बच्चे काजी शुरैम दे घर अंदर ही छुप गए इन्हां दे इन्हां नूं बाजार अंदर ले आंदा जा रहा वे अल्लाह अकबर कोई धक्के मारदा वे कोई वट्टे मारदा है कोई गालियां करदा है करके अल्लाह अकबर कबीरा जनाब मुस्लिम बिन अकील ते जुल्म कीता जा रहा है हत्ता कि एक जालिम बेईमान ने धक्का मारिया इंज जमीन ते गिरे ते सामने दो दंद शहीद हो जाने दंद टुट जाते ने मूँह दे अंदरों खून जारी होया ते अखां अंदर पानी आ गया एक जालिम बोल के कहंदा यार किन्ने बहादरां दी औलाद हो एक दंद टुटिया थोड़ा जिहा खून निकलिया ते रोन लग पे रे फरमाया ओए जालिमा मैं इस वास्ते नहीं रोंदा कि मैं शहीद हो जावांगा मेरे जिस्म दे टुकड़े हो जाणगे मैं इस वास्ते नहीं रोंदा असल अंदर गल है कि मेरा कासद मेरे प्यारे हुसैन तक पहुंच गया होएगा अगर मेरे प्यारे हुसैन ने सफर शुरू कर दिता उन्हें वापस नहीं मुड़ना ओए जालिमो तुसी मेरे हुसैन दे कासद नूं
بے دردی نال شہید کرن لگے ہو تے میرے حسین نال کی معاملہ کرو گے؟ مینوں اپنی جان دی فکر نہیں، مینوں تے پیارے حسین دی فکر لگی ہے۔ ادھر قاصد امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں تک پہنچ گئی، انہاں نے تیاری کی تھی اللہ اکبر کبیرہ 28 یا 29 ذی الحجہ اس تاریخ میں نکل کے قافلہ چلے آئے اللہ اکبر کبیرہ۔ انہاں نے ادھر جناب حضرت مسلم بن عقیل نو ایک مکان دی چھت سے لے جا کر کے ایک ظالم بے ایمان نے زور کے تلوار ماری، یعنی تڑ تن تو جدا کر دیتا، سر تن تو جدا کر دیتا اللہ اکبر کبیرہ۔ انہاں دا سر ہاتھ اندر پکڑیا اور تڑ زمین تے سڑ دیتا۔ اس خوفناک انداز نال جناب مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے۔ اے جناب مسلم بن عقیل دے بچے اے قاضی شریع دے کار اندر موجود نے، جدوں قاضی شریع نو پتہ چلے آنا جناب امام مسلم نو تے شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں کر کے بچیاں دے سر تے پیار دا ہاتھ رکھے آوے، جدوں بچیاں دے پیار دے سر تے پیار دا ہاتھ رکھے آوے، بچے رو کے کہن لگے قاضی جی کیا سی یتیم ہو گئے ہاں، تسی ساڈے سر تے جی طریقے نال پیار دا ہاتھ رکھ رہے ہو۔ فرمایا میرے پیاریو بچیو میں تے اپنے نبی دی سنت ادا کر رہا ہوں۔ میرے نبی نے فرمایا جدو بندہ پیار تے محبت نہ کسے یتیم دے سر تے ہاتھ رکھ داوے، جننے وال ہاتھ تھلے آ جان اللہ انہاں نیکیاں عطا کر دیندا ہے۔ اے بچے رو کے کہن لگے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے، یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے، ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے۔ جناب قاضی شریع کہنے لگا اپنے بیٹے حسن نو بلایا وے، میں حسن بیٹا اللہ اکبر دارالعرا کہن دروازے تو ایک قافلہ مدینے جان واسطے تیار ہے، بچیاں نو اوتھے لے جاؤ، اس قافلے نال انہاں نوں شامل کر کے مدینے روانہ کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بچیاں نو اوتھے لے جایا جائے لیکن رستے دے اندر انہاں بچیاں نو بھی گرفتار کر کے اللہ اکبر کبیرہ انہاں نوں شہید کیتا جا رہا ہے۔ کسی نے تھپڑ ماریا وے، کسی نے کوئی ظلم کیتا معصوم جیاں کلیاں نے تے کوئی اہل دل رو کے کہندا وے ارے سید ہیں تماچے نہ لگاؤ، ارے سید ہیں تماچے نہ لگاؤ، قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ، ارے سید گئی تماچے نہ لگاؤ، پھول کی پتیوں کو زمین پر نہ گراؤ، بس ارے بس زمین سہمی جاتی ہے، یہ دیکھو سب کی آنکھیں غمگین نظر آتی ہے، کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربہ۔ فرمایا میرے قریبیاں نال پیار کریا جے، پیار ایندا نہ ہے کہ انہاں نوں بے دردی نال شہید کر دتا جائے، کیا پیار ایندا نہ ہے کہ نبی دی آل نو بے یارو مددگار چھوڑ کر کے بے دردی نال اللہ اکبر پیاسا شہید کر دتا جائے۔ برکہ اللہ اکبر کبیرہ۔ دونوں بچیاں نوں بے دردی نال شہید کر دیتا گیا اللہ اکبر کبیرہ۔ اے کہن لگے ہن کی بنے گا، اے بچے شہید ہو گئے نے۔ ادھر قاصد امام مسلم تک پہنچ گیا، امام حسین تک پہنچ گیا وے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 72 افراد اپنے اہل بیت اپنے خانوادے مرد عورتاں بچے اے سارے نوں لے کر کے کوفے وال روانہ ہو چکے نے۔ رستے دے اندر چلدیاں کسی نے آ کر کے پیغام دیتا حضرت جی تواڈے قاصد نو شہید کر دیتا گیا۔ آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون، فمنہم من قضا نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا۔ فرمایا کچھ لوگ جو اللہ کے راستے اندر جان قربان کرن دا وعدہ پورا کر چکے، کوئی انتظار دے اندر نہیں۔ آپ نے ساتھیاں نال مشورہ کیتا، حالے کچھ نہیں بگڑیا، ساڈا ایک ساتھی شہید ہو جائے اسی واپس چلے جائیے، لیکن آپ دے چاچے دے بیٹیاں نے یعنی حضرت مسلم بن عقیل انہاں دے بھراواں نے کیا اگر ساڈا بھائی شہید ہو گئے اسی بدلہ لین تو بغیر واپس نہیں جاواں گے، یعنی وقتی طور تے جذبات تے غصہ آندا ہے، جوش ہوندا ہے۔ فرمایا میں تواڈے اس جذبات دی قدر کرنا، اگر تسی ہو تے ممی تواڈا ساتھ چھڈن واسطے تیار نہیں، اللہ اکبر بڑھ کے اگے چل پے۔ فرمایا جو اللہ چاہے گا بہتر ہو جائے گا۔ بڑھ کے غور کریا اللہ دی قسم حضرت حسین نہیں جا رہے، رب دی تقدیر لے جا رہی ہے۔ اللہ اکبر
اکبر کبیرہ چلدیاں چلدیاں اللہ اکبر کبیرہ میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو کربلا دے میدان اندر پہنچے نے ادھر جناب عبید اللہ ابن زیاد نے اللہ 1000 دا لشکر بھیجیا اوتھے ٹھہراؤ تے مجبور کر دیتا وے اوتھے انہاں نوں رکن تے مجبور کر دیتا ہے تے کوئی گل ہے کہن لگے یزید وا تے ساڈے ہاتھ تے بیعت کرو گے جب تک انہوں امیر تسلیم نہیں کرو گے اسی اگے نہیں جان دیاں گے اللہ اکبر کے فرمایا میں انج تے بیعت نہیں کراں گا اللہ اکبر کبیرہ اے چلدیاں چلدیاں یکم محرم تو لے کے 7 محرم آ گئی اے آپس دے اندر مذاکرات ہوندے رہندے نے بار بار گلاں باتاں ہوندیاں لیکن کوئی نتیجہ نہیں نکلدا ابن زیاد بے ایمان نے پھر 4000 دا لشکر اور بھیجیا اے تقریباً کم و بیش 5000 دا لشکر آ گیا وے ایک سیر تے اتنی زیادہ فوج ہے اور دوجی سیر تے 72 تن افراد نے اہل بیت دے 72 فرد و بشر نے انہاں وچ بچے بھی موجود نے عورتاں بھی موجود نے بوڑھے بھی موجود نے اے سارے بچے سارے موجود نے اے 72 افراد اللہ اکبر کبیرہ فرمایا اے کی ہوئے گا فرمایا میں اس طریقے نال بیعت نہیں کراں گا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 3 شرطاں پیش کر دتیاں فرمایا میریاں 3 شرطاں نے یا تے مینوں واپس مدینے جا لین دیو یا پھر کسی اسلامی سرحد تے جا لین دیو جتے غیر مسلم ہون گے دوجی سائڈ تے میں انہاں نال جہاد کر کے قتال کر کے جام شہادت نوش کر جاواں کوفیو ظالمو تسی تے کلمہ پڑھن والے ہو میں تواڈے نال لڑنا نہیں چاہ رہا اور تیجی میری شرط ہے مینوں ڈائریکٹ یزید کول جا لین دیو میں جانا تے یزید جانے جویں او کہے گا میں من لواں گا یا جویں میں کہاں گا او من لوے گا اسی آپس اندر بیٹھ کر کے آپس اندر بیٹھ کر کے اللہ کو معاملات طے کر لواں گے اللہ اکبر کبھی ابن زیاد دا ذہن بنیا کہ تینے شرطاں مقبول نے کہن لگا میں یزید تک پیغام پہنچانا وا جویں او کہے گا اوویں اگے فیصلہ کر دیتا جائے گا لیکن جدو پیغام جان لگ گیا اس مجمع دے اندر ایک ظالم بے ایمان جندا نام شمر شمارا ذل جوشن دا نام ہے اے کہن لگا ابن زیاد انج کرنا اللہ اکبر کبیرہ اے شکار پھسیا ہویا اے اینو جان نہ دے اینو کہ پہلے تیرے ہاتھ یزید واسطے بیعت کرے پھر یزید تک لے جاواں گے جدو ایک گل فرمایا میں تے نہیں کراں گا اللہ اکبر کبیرہ نے پھر پانی بند کر دیتا یعنی 7 محرم نو انہاں دریائے فرات تے پہرے لگا دیتے نے جس سائر تے دریا دا کنارے ادھر کوفی فوجاں نے دوجی سائر تے اللہ اکبر کبیرہ حضرت حسین رضی اللہ عنہ انہاں دے خیمے لگے ہوئے نے انہاں فرمایا اج تو بعد تانوں پانی نہیں پین دینا کیسا عجیب منظر ہے میرے نبی نے فرمایا اے میرا بیٹا سید اے میرا بیٹا سردار میرا بیٹا جنت دے نوجواناں دا سردار اے حوض کوثر دا وارث اج حوض کوثر دے وارثاں تے پانی بند ہو گیا فرمایا او تو اللہ کتے بلے تے پانی پی سکدے نے کوفی تے پانی پی سکدے نے یزیدی تے پانی پی سکدے نے لیکن نبی دی آل تے پانی بند ہو گیا او 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں او 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جاناں دتیاں میرے غازیاں شیر جواناں تے بیعت یزید قبول نہ کیتی تے بیعت یزید قبول نہ کیتی تک آل نبی دیاں شاناں او شاکر صبر حسین دا ڈٹھا او شاکر صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میداناں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اہل بیت نو اللہ نے گناہاں تو بچا کر کے رکھیے انیاں پاک بعد ہستیاں انہاں تے ظلم دی انتہا ہوئی فرمایا پانی نہیں پین دیاں گے اللہ اکبر کبیرہ غور کرے اڑے میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو بار بار یاد کرواندے یار کو شرم حیا کر جو مینوں جان دے جے میں کون ہوں انج کر کے حضرت حسین باہر نکلے سامنے کوفیاں دا پورا لشکر میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا وے تاکہ انہاں تے حجت دلیل قائم ہو جائے فرمایا اللہ اکبر کہ فرمایا مینوں پہچان دیو میں کون
کون؟ فرمایا ہاں پہچاننے ہاں، تو نبی دا نواسا وے، نبی دی لختے جگر سیدہ فاطمہ دا بیٹا ہے۔ فرمایا میں وہ حسین ہوں جن دے واسطے میرے نبی نے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میرے نبی نے فرمایا میرا حسن تے حسین اے جنت دے نوجواناں دا سردار ہوئے گا، کیا میں وہ حسین نہیں؟ فرمایا تو وہی حسین ہے۔ فرمایا اللہ اکبر، فرمایا اس وقت نو یاد کرو نا، ایک باری مدینے دے اندر قحط سالی پی گئی ہے، ان کر کے پانی نہیں ملدا، گلا نہیں ملدا، میرے آقا ان کر کے صحابہ نو نال لے کر کے کسے غزوے یا کسے لڑائی کسے مقام تے جا رہے ہیں، ان چلدیاں چلدیاں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین کہہ رہے میری امی دے دروازے تو گزرے نے، اپنی بیٹی دے دروازے تو گزرن لگے نے، تے اندروں بچیاں دے رون دی آواز آئی سی۔ آپ نے فرمایا میری پیاری لختے جگر فاطمہ بچے کیوں روندے نے؟ میری امی نے جواب دیتا سی ابو جی کار اندر پانی موجود کو نہیں، اے بچے پیاسے نے تا روندے نے۔ او کوفیو یاد کرو میرے نبی نے کی کام کیتا دی؟ فرمایا ناول نہیں اے میری پیاری بیٹی، ایک بیٹا مینوں پکڑانا، این کر کے میری امی نے میرے بھائی حسن نو اپنے باب مصطفیٰ نو پکڑایا وے، میرے نبی نے میرے بھائی حسن نو پکڑیا وے۔ اللہ اکبر کبیرہ، آپ نے اپنی زبان مبارک این کر کے باہر کڈی، میرے پیارے بھائی حسن دے منہ اندر داخل کیتی ہے، یمسو لسانہو، حضرت حسن میرے بھائی نے اپنے نانا مصطفیٰ دی زبان چوسنا شروع کر دیتی، چوس دیاں حتیٰ کہ انہاں دی پیاز ختم ہو گئی۔ فرمایا ناولنی اخرى یا فاطمہ، اے بیٹا فاطمہ اس بچے نو پکڑ دوسرا پکڑانا۔ او کوفیو جان دیو میری امی فاطمہ رضی اللہ عنہ نے پھر مینوں اپنے باپ مصطفیٰ نو پکڑایا، میں اپنے نانے دی گود اندر گیا ہوں، میرے نانے مصطفیٰ علیہ السلام نے اپنی زبان مبارک پھر میرے منہ اندر داخل کی تھی، میں ہم اپنے نانا دی زبان نو چوسنا شروع کر دیتا ہوں، اینڈ چوس دیاں حتیٰ کہ میری بھی پیاس ختم ہو گئی۔ میرے آقا نے نہ ہوٹیاں دے بوسے رہنے، اس پیشانی نو چومیا اے، اس سینے نال سینہ لگایا وے، ساڈے نال اینا پیار کیتا وے، اور میرے نبی نے فرمایا انا فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ، میری امی فاطمہ جنت دیاں ساریاں عورتاں دی سردار ہوئے گی، اور میرے نواسے جنت دے سارے نوجواناں دے سردار ہون گے۔ فرمایا ساریاں فضیلتاں شاناں سنیاں نے تسی حدیثاں اندر موجود نے، ساری حجت دلیل قائم کیتی، لیکن ایک کوئی مطالبہ اللہ اکبر جڑا ظالم ہوئے نا نیچ ہوئے اونوں آل رسول دا کوئی ادب و احترام نہیں، کوئی حیا نہیں کردا۔ اللہ اکبر کبیرہ، او نیچاں دی اشنائی کولو فیض کسے نہ پایا، او نیچاں دی اشنائی کولو فیض کسے نہ پایا، او ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخم آیا، او بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا، او منافق یار دی یاری نالوں ساس کتے دا چنگا، او بہتے یار پیارے ہندے تے کچھ ہندے نمک حرامی، او بہتے یار پیارے ہندے تے کچھ ہندے نمک حرامی، او کنڈاں پچھے گلاں کر دے تے منہ تے کرن سلامی۔ ਇਹੋ ਜੇ ਕੂਫੀ ਦੀ ਮੂੰਹ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਨੇ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪਿਆਰ ਤੇ ਮੁਹੱਬਤ ਕਰਾਂਗੇ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਾਂਗੇ, ਲੇਕਿਨ ਥੋੜੀ ਜੀ ਧਮਕੀ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਦੀ ਆਈ ਤੇ ਸਾਰੇ ਫਿਰ ਗਏ ਨੇ, ਸਾਰੇ ਮੁਨਾਫਿਕ ਹੋ ਗਏ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਬਸ ਇੱਕੋ ਹੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਸਾਡੇ ਹੱਥ ਯਜ਼ੀਦ ਵਾਸਤੇ ਬੈਤ ਕਰੋਗੇ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗੇ ਜਾਣ ਦਿਆਂਗੇ। حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے انج تے نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ وہ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا میں اس طرح لڑدے ہوں جام شہادت نوش کراں گا لیکن میں تیرے ہاتھ تے بیعت نہیں کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے چلدیاں 10 محرم دا دن آیا، اج دا دن نہیں، اج بھی 10 محرم ہے، اے 10 محرم دا دن آیا وے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے بھتیجے موجود نے، آپ دے اللہ اکبر چچا زاد بھائی موجود نے، آپ دے اللہ بیٹے موجود نے۔ اللہ اکبر کبیرہ۔ اے سارو وارو واری حضرت حسین تو پہلے سامنے آ کر کے جام شہادت نوش کر دینے۔ آپ نے فرمایا میرے پیارے بھائی عباس، اللہ اکبر کبیرہ، ان کر کے علم لے کر کے اللہ ساڈا حسینیاں دا ایک جھنڈا لے کر کے خیمے دے باہر کھڑا ہو جا۔ اللہ اکبر کبیرہ۔ دشمن نو خیمے دے قریب نہیں آن دینا، ان کر کے علم لے کر کے جھنڈا لے کر کے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے نے۔ یہ تو باہر
نکلے نے. اللہ اکبر. کبھی ایک اور روایت اندر ہے کہن لگے جدو بچے رون لگ پے آتش آتش دی آواز آئی پانی پانی پانی. جدو بار بار بچے روئے نے ہونٹ خشکو نے ان کر کے حضرت عباس نے مشکیزہ پکڑے آوے اے جا کر کے دریائے فرات تو پانی لین گئے نے. پانی دا مشکیزہ بھر لیا لیکن واپس آن لگے. ایک ظالم نے تیر ماریا ان کر کے مشکیزے دے تیر لگا سارا مشکیزہ اللہ پھٹ جاندا ہے پانی تھلے بہ جاندا وے. حتیٰ کہ حضرت عباس دے بازو قلم کر دیتے گئے نے. جدو بازو کٹا دیتے گئے نے اللہ اکبر اونو محمد سامنے آ کے ان کر کے شہید ہو رہے نے. ابو بکر بن علی کربلا اندر شہید ہوئے نے. عبداللہ بن علی شہید ہوئے نے. عمر بن علی شہید ہوئے نے. عثمان بن علی شہید ہوئے نے. جعفر بن عقیل شہید ہوئے نے. اللہ جان دے حضرت علی دے بیٹے شہید ہوئے نے یعنی حضرت حسین دے ستیلے پرا شہید ہوئے نے. اللہ اکبر. حتیٰ کہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دا ماں دی طرف سکا نہیں باپ دی طرف سکا بھائی انہیں ان کر کے کربلا دے اندر اپنے ستیلے پرا واسطے جان قربان کر کے مینو تینو سبق دیتا وے. اہل بیت نے سبق دیتا ہے کہ پراواں دی عزت دی خاطر اپنے پراواں دے دفاع دی خاطر اگر جان بھی قربان کرنی پے تے کر دیا کرو. آج تو سکے پراواں تے پرچے کرانا وے. باپ دی وفات تو بعد پرا پسندر جائیداد واسطے لڑدے نظر آندے نے. ایہو جے ظالم پرا بھیناں دے حصے مار کے بیٹھ جاندے نے. کربلا دا سمندر او اہل بیت نوں درس کی دیندا وے. اپنے قریبیاں دا خیال کریا جے اپنے ماں جایاں نال پیار کریا جے. کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اللہ اکبر. کبیرہ تے نقشہ میں انج بیان کر جاواں او تتی سی تے مکھن پکاونا ڈاڈا اوکھا کم. کربلا دا خونی میدان دا منظر کیے ان کر کے تلواراں بجلی واگو چمکدیاں پیاں نے. خون دے فوارے نکل رہے نے. گوشت دیاں بوٹیاں اڑدیاں نظر آندیاں نے. چیخو پکارے ان کر کے ظلم کیتا جا رہا وے. نہتیاں تے ظلم کیتا جا رہا وے. نبی دی آل نو ذبح کیتا جا رہا وے. تے شاعر کہندا ہے تے مثال انج بن گئی نا او تتی سیخ تے مکھن پکاونا ڈاڈا اوکھا کم. او تتی سیخ تے مکھن پکاونا اے ڈاڈا اوکھا کم. او بچڑے دے کے صبر کماونا او بچڑے دے کے صبر کماونا اے میرے حسین دا کم. او علی اکبر. اللہ اکبر کبیرہ. او علی اصغر ہاتھاں وچ کوہا دینا نالے باواں کٹانیاں اوکھیاں نے. او سر چڑھ کے نیزے دی نوک تے چاتیاں غیر ول پانیاں اوکھیاں نے. اللہ جاندا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے پہلے خان وادے دے اندر اہل بیت دے فرد و بشر وہاب بن کلبی شہید ہو رہے نے. اے سارے وارو وار جام شہادت نوش کر گئے. حتیٰ کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بیٹا جوان حضرت قاسم اے کہن لگا چچا جان مینوں وی اجازتاں ہوون میں وی اپنی جان قربان کر دیواں. فرمایا نہ بیٹا تو خیمیاں دے اندر رہ مستورات دی حفاظت کرنا عورتاں دی حفاظت دفاع واسطے کھڑا رہے. اللہ وہ بار بار فرمایا میرے تو پہلے میرے پرا شہید ہو گئے نے میرے پتیجے شہید ہو گئے نے. اے میرے پیارے چچا حسین مینوں بھی اجازت ہون. فرمایا جا اپنی امی کو اجازت لے لینا. انہاں دی ماں دا نام تے امی لے لاوے. اللہ شہر بانو انہاں دی ستیلی ماں لگدی ہے. اے شہر بانو دے کول گئے نے. فرمایا امی جان مینوں بھی اجازت ہون. فرمایا اپنی پھپھو زینب کول جانا. اللہ اکبر. کبھی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ہمشیرہ سیدہ زینب دے کول کہندے نے پھپھو جان مینوں وی اجازتاں ہون مینوں وی اجازتاں ہون. تے انج کر کے پھپھو جان سیدہ زینب نے اپنے پیارے اس بھتیجے نوں سینے نال لگایا وے. رو پیاں نے. انہاں دی شکل وی ملدی تے میرے مصطفیٰ نال ملدی ہے. انہاں حسین و جمیل قاسم نوجوان 18-20 سال دی عمر ہے. انج کر کے پھپھو نے سینے نال لگایا تے کہن لگی وے وفادار پتیجیا بول ذرا وے وفادار پتیجیا بول ذرا میں چوم لواں زنجیر تیری. مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں اپنے پتر نہیں یاد رہنے. مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں بھلنی نہیں تصویر تیری. فرمایا تیری تصویر تے ساڈے پیارے نبی نال ملدی ہے. اللہ اکبر کبیرہ. قاسم جوان نوجوان ہے. اے بھی ان کر کے باہر نکلے جامع شہادت نوش کر گئے نے. حتیٰ کہ چھوٹا جہا بچہ جن دا نام تے عمر ہے لیکن تاریخ نے اتنی زیادتی کی تھی عمر نام تبدیل کر کے علی اصغر دے نام تے مشہور کر دیتا ہے.
ਨਾਮ ਉਮਰ ਏ, ਲੇਕਿਨ ਚੂੰਕਿ ਜਿਹੜੇ ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਆੜ ਲੈ ਕਰਕੇ ਸਹਾਬਾ ਦੇ ਤਾਨੋ ਤਸ਼ਨੀਹ ਕਰਨ ਵਾਲੇ ਉਹ ਤੇ ਉਮਰ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਨਾਮ ਤਬਦੀਲ ਕਰਕੇ ਨਾਮ ਰੱਖਿਆ ਅਲੀ ਅਸਗਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਉਮਰ 6-7 ਮਹੀਨੇ ਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ, ਮਾਂ ਦਾ ਦੁੱਧ ਪੀਣ ਵਾਲਾ। ਐਨ ਕਰਕੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ अन्हु की ज़ौजा मोहतरमा आप दी बीवी अपने बेटे ਨੂੰ ਉਠਾ ਕਰਕੇ हज़रत हुसैन रज़ी अल्लाह अपने खामन दे कोल आई, कहन लगी सरताज ਜਦੋਂ ਦੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹੈ मैं अज तक दुख सुख अंदर ਤੁਹਾਡੇ ਨਾਲ मैं कदी कोई मुतालबा नहीं कीता, लेकिन अज एक मुतालबा लै करके आई हाँ। फरमाया मेरी प्यारी रफीका हयात की गल है? फरमाया सरताज मेरे बेटे ਨੂੰ प्यास लगी है, इहदे होंठ खुशक हो गए ने, अल आतश अल आतश, ये पानी वास्ते इंज करके रोंदा है, मेरियां अखां दे सामने प्यासा बहुत हो जाए, मेरे को बर्दाश्त नहीं होएगा, जाओ ना जा करके इहदे वास्ते पानी दा सवाल करो ना। फरमाया तू देख रही है ना ये जालिम बेईमान ते किसे गल ते किसे मामले ते अल्लाह के सामने आने वास्ते तैयार ही कोई नहीं, लेकिन तमाम हुज्जत वास्ते हजरत हुसैन रजी अल्लाह तआला नु अपना छोटा जिहा दुध पीने वाला बच्चा इंज करके हजरत उमर यानी अली असगर नु से इंज करके हत्थां ते उठाया वे, इंज करके खैमे तो बाहर निकले। फरमाया कूफियो जानदे हो ना मैं अल्लाह दे नबी दा नवाजा वा, ओ तुहाडी मेरी झगड़ा ते लड़ाई अपनी जगह ते हो सकदा वे, लेकिन इस मासूम बच्चे दा गुनाह कोई नहीं, इस मासूम बच्चे दा कसूर कोई नहीं। मैं इक्को ही गल करना, मैनू पानी नहीं देंदे ते ना दिया दे, जवानां नू पानी नहीं मिलिया ते कोई गल नहीं, इस मासूम नू चंद बूंदा चंद कुट पानी दे दिता जावे, थोड़ा जिहा पानी दे दिता जावे, मैं अपनी मासूम कली दे मुंह अंदर पानी दाखिल कर देवां। इन करके सामने बच्चे नू कीता वे, अल्लाह अकबर का एक हुरमल नामी आदमी है, इस जालिम बेईमान ने दूर खड़ा है, एक करीब होकर के कहन लगा हुसैन दा ए भी पुत्र वापस ना जाने पाए। इस जालिम बेईमान ने तीर कसया वे, इंज जोर करके तीर मारिया, ओ जाए हुरमला बेईमाना क्या मारिया तीर सगीर ताई, ओ जा हुरमला बेईमाना क्या मारिया तीर सगीर ताई। रोंदे खैमिया वाल हुसैन मुड़ पे, रोंदे खैमिया वाल हुसैन मुड़ पे, नाले हलक थी खिचदे तीर ताई, एन सीने ते आ करके तीर लगे। अल्लाह जानदा इंज लगदा है जिवें तीर दा वजन ज्यादा वे, इस बच्चे दा वजन थोड़ा वे, एन सीने अंदर गार बना दिते है। एक नन्ही जी कली इंज करके अल्लाह अकबर कबीरा मुरझा की ये रकस कर दी पई है, एन अल्लाह ने दे दी नोक ते तलवीर फरमाया तीर दी नोक ते तड़फदियां जामे शहादत नोज कर गई है। मेरे इमाम ने इंज करके अल्लाह अकबर अपने बेटे दे इंज कर थोड़ा जिहा खून हत्था ते ले आवे, इंज करके ऊपर नूं उछाले और फरमाया अल्लाह वेखी आई मैं बच्चे कुर्बान कर दिते, मैं अपने भतीजे कुर्बान कर दिते, मैं अपने भाई कुर्बान कर दिते, अल्लाह मैं कुंबा कुहा दिता है। अल्लाह अकबर कबीरा तेरे दीन की खैर हो या इलाही, तेरे दीन की खैर हो या इलाही, हम आए हैं कश्ती किनारे लगा कर और निकल कर खानकाहों से अदा कर रस्म शब्बीरी। फरमाया उन्हें कुंबा कुहा दिता वे, लेकिन जालिम दे हाथ ते बैद नहीं की थी। अल्लाह अकबर कबीरा ये सब कुछ वारो वारी इन करके शहीद होंदे जा रहे ने। इधर हजरत सुगरा अल्लाह अकबर कबीरा मेरे हुसैन दी प्यारी बेटी है, अल्लाह अकबर कबीरा इन करके मदीने दे अंदर ही रह गई ने, कोई भी मजबूरी बन गई बीमार या कोई मतलब ये सारा खानदान चला गया वे, लेकिन ये पीछे रह गई है। मेरे इमाम ने फरमाया बेटा जो हालात ठीक हो जाएंगे मैं कासद बेच करके तेनू मदीने वापस तेनू भी कूफे अंदर ले जावांगा। इस बेटी ने देखी है ना कोई खबर नहीं आ रही, ये बैठी वीरां दा इंतजार कर दी, अपने चाचियां दा इंतजार कर दिए। अल्लाह अकबर कबीरा ओ शाला मरन ना वीर किसे दे ते ना होन नुमानियां पैना, ओ शाला मरन ना वीर किसे दे ते ना होन नुमानियां पैना, ओ जिस बैन दा वीर ना कोई उन्हें की दुनिया तो लैना, ओ दीगर वेले जद कुड़ियां अपो अपने वीर खडावा, ओ समझ परावा मोई मैनू मैं तू अपने वीर लगावा। अल्लाह अकबर कबीरा जो उन्हां तक भी इतला पहुंची है कि फरमाया सारा खानदान ही शहीद हो गया वे। एक छोटा जिहा बच्चा जिंदा नाम अली आबद है, उन्हां दा लकब ज़ैनुल आबिदीन है, हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दा बेटा है। ये भी बीमारे नूं बीमारे करबला दे नाम ते याद कीता जांदा, ये खैमे दे अंदर मौजूद है।
حتیٰ کہ جو سارے وارو واری شہید ہو گئے ایک اللہ علی عابد بچیا ہے زین العابدین یا میرا امام حضرت حسین بچیا ہوئے صرف دو فرد باقی صرف مستورات نے شہر بانو موجود ہے اللہ کو ام لیلہ موجود ہے حضرت حسین دی پیاری بہن حضرت زینب موجود نے آپ دی ننی منی بیٹی سیدہ سکینہ موجود نے کچھ چند ایک اور عورتاں یعنی اہل بیت صرف مستورات رہ گئے اور صرف دو مرد ایک بیٹا علی عابد زین العابدین اور فرمایا کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک کلے اللہ اکبر موجود نے این کر کے باہر نکلے فرمایا کوفے والے حالوی خون رسول دا حیا کر جو اللہ اکبر کبیرہ آپ نے خطبہ ارشاد فرمایا اس پورے خطبے دا نچوڑ کی اللہ اکبر کبیرہ آپ نے اس انداز میں فرمایا کہ میں کون ہوں فرمایا مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کے ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی ہے یہ مہربانی 72 پیاسوں کا ہے بند پانی کہ نہر فراتی پہ خیمے ہے میرے میں کوثر کا مالک بنایا گیا ہوں جو جھکتا تھا سر بار گاہ خدا میں وہی سر قلم ہو گیا کربلا میں شہادت کی منزل کو پایا ہے میں نے شہادت کی منزل کو پایا ہے میں نے میں مردہ نہیں ہوں جلایا گیا ہوں بہشت بری میں مکان بن رہے گئے میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میرا بھائی حسن نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو امام مقدس بنایا گیا ہوں فرمایا اج اگر آل رسول نو پانی پلان دے تے حوض کوثر دا پانی ملنا سی اج اگر مینوں پانی پلان دے تے جنت دیاں نہراں دا پانی ملنا اللہ اکبر کبیرہ اور تسی جان دینا کہ کسے پنڈ دے اندر کسے چودھری نمبر جا وڈیرے نال لڑائی جھگڑا ہو جائے او چودھری پورے پنڈ دے قصاب دا مالک ہوندا ہے اس بندے نو اللہ اکبر پنڈوں کڈا دیندے اللہ اکبر کبیرہ چونکہ اون دے کوئی اتھارٹی طاقت پاور موجود ہے کدی سوچیا ہے کوفے والیاں نے یا جس بندے دے حضرت حسین دا پیار موجود نہیں اللہ اکبر کبیرہ او جس جنت دا تو طلبگار ہے جس جنت دا میں طلبگار ہاں اس جنت دی سرداری تے حضرت حسین کولے اس جنت دی سرداری تے حضرت امام حسن کولے اگر تو حضرت حسن نال پیار نہ کرے تے جنت اندر کیویں جا سکنا ہے اللہ دی قسم جنت اندر جان واسطے شرط فرض ہے امام حسن نال پیار کرنا امام حسین نال پیار کرنا اور میں آپ آخر تے پیغام دینا چاہنا اللہ اکبر کبیرہ میں کہنا اہل بیت دے تمام افراد دے نال پیار کرو تمام اماماں نال پیار کرو اللہ دی قسم میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنا امام ماننا میں انہاں نال پیار کرنا میں انہاں دے بیٹے حضرت حسن نال پیار کرنا اہل بیت ماننا میں حضرت حسن دے بیٹے امام حسین نال پیار کرنا اپنا امام ماننا میں حضرت حسین دے بیٹے امام زین العابدین نال پیار کرنا امام زین العابدین دا بیٹا امام باقر میں اون دے نال پیار کرنا انہاں دا بیٹا امام جعفر صادق میں اون دے نال پیار کرنا جعفر صادق دا بیٹا امام موسیٰ کاظم میں اس نال پیار کرنا امام موسیٰ کاظم دا بیٹا رضا علی میں اس نال پیار کرنا رضا علی دا بیٹا تقی علی میں ان دے نال پیار کرنا تقی علی دا بیٹا نقی علی میں اس نال پیار کرنا انہاں دا بیٹا حسن عسکری ایک 11 امام نے میں سب نو اپنے سر دا تاج سمجھنا سب نال پیار کرنا اور میرے پیغمبر نے فرمایا جامع ترمذی اندر موجود ہے ابن ماجہ اندر موجود ہے
فرمایا المہدی منا من اطراتی من ولدی فاطمہ دا، فرمایا کائنات دے لوگوں میری بیٹی فاطمہ دی نسل ایک قیامت تک چلے گی، اس دے اندر امام آندے رہن گے، نیک لوگ آندے رہن گے، حتیٰ کہ قیامت دے قریب جا کر کے جو عیسیٰ پیغمبر دا نزول ہونے، فرمایا المہدی منا من اطراتی من ولدی فاطمہ تا، میری بیٹی فاطمہ دی نسل دے اندر ایک امام پیدا ہوئے گا جن دا نام امام محمد مہدی ہوئے گا۔ اللہ دی قسم اس پیدا ہونے والے امام نو میں اپنا امام ماننا، میں تمام اہل بیت نال پیار کرنا۔ میرے پیغمبر نے فرمایا لا تسبوا علیا ولا احد من اہل البیت الا ادخلہ اللہ النار، فرمایا کائنات والو میرے علی نو گال نہ کڈیا جے، انہاں دی نسل تے آل نو گال نہ کڈیا جے، بلکہ میرے پورے اہل بیت میرے قریبی رشتہ داراں دے کسے بھی فرد و بشر کسے بچے تک نو اللہ کو اپنے تان و تشنین دا نشانہ نہ بنایا جے، بغض تے حسد نہ کریا جے۔ کائنات دے امام نے فرمایا جن نے میرے اہل بیت دے اندر کسے ادنا جے بچے نال بھی بغض کیتا، اونی توہین کیتی، اونوں گالی کڈی، الا ادخلہ اللہ النار، اللہ جہنم دا بالن تے ایندھن بنا دے گا۔ او کون حسین ہے؟ میں پیغام دیواں اور پڑھو ہر دم درود اس پر، پڑھو ہر دم درود اس پر، شجاعت ہو تو ایسی ہو، یعنی ہر نماز اندر اسی حضرت حسین دا نام لینے ہیں، کیویں اسی کہنے ہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد، نبی دی آل تے بھی درود و سلام ہوئے، آپ دی ساری اہل بیت، آپ دی آل، آپ دی نسل، او پڑھو ہر دم درود اس پر، شجاعت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو، تیمم خاک سے ہو، تیمم خاک سے ہو، او لہو سے غسل سید کا، تیمم خاک سے ہو، او لہو سے غسل سید کا، لبے دریا پہ، لبے دریا پہ پیاسوں کی شہادت ہو تو ایسی ہو، نماز عصر کی پڑھائی سب کو کربلا میں، نماز عصر کی پڑھائی سب کو کربلا میں، شہیدوں کی جماعت کی امامت ہو تو ایسی ہو، سرے نیزے پہ جب سنایا حضرت نے یوں کلام اللہ، سرے نیزے پہ جب سنایا حضرت نے یوں کلام اللہ، کہ قاری ہوئے حیران سب، تلاوت ہو تو ایسی ہو، کلا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربہ، فرمایا جویں نماز پڑھنا فرض ہے، روزہ رکھنا فرض ہے، زکوٰۃ دینا فرض ہے، حج کرنا فرض ہے، یہ تمام دین دے فرائض نے، ایویں میرے اہل بیت نال پیار کرنا فرض ہے، فرض ہے، فرض ہے۔ میرے پیغمبر نے فرمایا اللہم انی احبہما فاحبہما فاحب من یحبہما کما قال النبی، فرمایا اللہ میں حسن تے حسین نال پیار کرنا، اللہ تو یہ نال پیار کر، اور جیڑا جیڑا میرا امتی میرے حسن تے حسین نال پیار کرے، میرے اللہ تو اوندے نال ہی پیار کر لے۔ آخری گل بیان کرا، کیسا منظر کوفے دا، اللہ اکبر کبیرہ، سب شہید ہو گئے، حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نبی دی ہمشیرہ نکل کے خیمیاں دے اندر موجود ہے، انہاں ظالمہ خیمے نو اگ لگا دی، مستورات با پردہ دوسرے خیمے اندر، دوسرے خیمے نو اگ لگائی، حتیٰ کہ سارے خیمے جل گئے۔ اللہ اکبر نبی پاک دی نواسی، آپ دی اللہ اکبر کبیرہ پیارے حسین دی بیٹی ہمشیرہ، انہاں دی بیوی، یہ ساری مستورات باہر آئیں، اللہ اکبر کبیرہ، اس ظالم بے ایمان کی کم کیتا وے، حضرت حسین رضی اللہ تعالیٰ سر مبارک پکڑیا وے، ان کر کے تن تو جدا کیتا وے، تاڑ کربلا اندر رکھیا وے، اور سر نو کوفے وال لے جائے، کربلا تو کوفہ تقریباً 30 میل دا فاصلہ وے، جدوں چل دے نے کدی ویکھیا اے نہ، سیدہ زینب رو کے کہندیاں نے اے میرے پیارے ویر اللہ اکبر کبیرہ، پراواں دے جنازے اٹھدے نے، بہناں چار پائیاں دے پاوے پکڑ کے روندیاں نے، پراواں دے جنازے اٹھدے نے، بہناں آنسواں اندر الوداع کر دیاں نے، لیکن میرے پیارے بھائی حسین، اج میں اتنی مجبور ہو گئی ہوں اللہ اکبر کبیرہ کہ میں تینوں اللہ کندھا بھی نہیں دے سکتی، اور تیرا تھڑ مبارک تے کربلا دے اندر ہے اللہ اکبر کبیرہ، اور تیرے سر نو لے جایا جا رہا اللہ اکبر کبیرہ، اور سر میرے کوئی دوش نہ دیویں، اور سر میرے کوئی دوش نہ دیویں، ویرا بہن بڑی مجبور ہے، اور سر میرے
کوئی روش نہ دیویں سار میرے کوئی دوش نہ دیویں ویرا پین بڑی مجبور کتھوں لے آواں کفن میں تیرا اج شہر مدینہ دورے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی حضرت حسین 30 میل دا سفر مستورات نو کوفے اندر لے جایا گیا اللہ اکبر کبیرہ اس تو بعد کچھ دن اتنے رکھن تو بعد انہاں نوں پھر باحفاظت مدینے تو روانہ کر دیتا گیا اللہ اکبر کبیرہ ساڈا اعلان تے پیغام ہے ساڈی ساری محبت حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال ساڈا یزید نال کوئی تعلق نہیں بلکہ جیڑا بھی فرد و بشر حضرت حسین یا انہاں دے اہل بیت دے قتل دے اندر ملوث ہے اسی کہنے اللہ انہاں دے لعن پڑے حضرت ام سلمہ نبی پاک دی بیوی مدینے دے اندر ایک بندے نے آ کر کے پیغام دیتا امی جان تو حضرت حسین رضی اللہ پورے خاندان نو ذبح کر دیتا گیا ہے اللہ اکبر کبیرہ کہن لگیاں انہاں نے ایک کام کیتا تے اما جان ان کر کے غصے دے اندر بولیاں کہن لگیاں اللہ اکبر کبیرہ مالا اللہ بیوتہم نارن و قبورہم فرمایا جنہ حضرت حسین تے اندے اہل بیت نو قتل تے شہید کیتا ہے اما جی ام سلمہ نبی دی بیوی نے مدینے اندر بدوا دیتی فرمایا اللہ انہاں دے گھراں نوں وی اگ نال بھر دے انہاں دیاں قبراں نوں وی اگ نال بھر دے اج زندہ ہو کر کے کولیاں تے چلو اینو عبادت سمجھو عبادت نہیں اما جی ام سلمہ دی بدوا لگی ہے اور سیدہ زینب نے فرمایا بیٹا علی عابد اے لوگ باہر رو کے انہوں نے کوفے دے اندر فرمایا کون لوگ نے فرمایا ساڈے محب نے اے ہوئی سانو بلان والے اے ہوئی سانو قتل کرن والے قد خاضا لنا شیعتنا اے لفظ نے سانو ساڈے شیعہ نے قتل کیتے شیعہ دا معنی ہوندا ہے گروہ کہن لگیاں سانو ساڈے گروہ والیاں نے جنہ سانو بلایا کوفے دے اندر کربلا دے اندر انہاں سانو شہید کیتے اور اما جی حضرت زینب حضرت حسین رضی اللہ عنہ ہمشیرہ نے بددعا دی فرمایا جاؤ اگر اے رون والے او لوگ نے جنہ سانو بلایا تے قتل کیتے تے فرمایا قیامت تک اپنے کیتے تے روندے ہی رہن گے اے بددعا ملی ہے ایک ام سلمہ نے فرمایا کہ کر آگ نال بھر جاون اج کولیاں تے چل دے نے اور اما جی حضرت زینب نے فرمایا قیامت تک روندے رہن گے اپنے کیتے تے اج دونوں منظر تواڈے سامنے اللہ کے دعا کہ اللہ پاک اہل بیت دی سچی محبت عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین چھوٹا جا اعلان ہے سامنے اشتہار لگا ہے باہر بھی لگے نے یہ 10 محرم پکا بوئی دے اندر شان حسنین کریمین اہل بیت دی شان دے پروگرام رکھیا گیا سی لیکن جو کہ 10 محرم نال جمعہ سی اس واسطے تاریخ تبدیل کر کے 12 محرم نو یعنی اتوار والے دن صبح 9-10 بجے شروع ہوئے گا اور مغرب دی نماز تک یہ پروگرام ہوئے گا ایک کافی علماء کرام نے اور اس تو اور خوشی دی گل ہے کہ انہوں نے ایک عمرے دے ٹکٹ دا اعلان کیتا ہے جڑا ساتھی پروگرام سنن واسطے جائے اپنے شناختی کارڈ دی کاپی نال لے کے جائے جنہیں ساتھی سنن واسطے جان گے وہ آخر تے قرآن دادی دن دا اندر وہ پرچی کٹن گے انشاءاللہ ایک عمرے دا ٹکٹ بھی ہے اللہ نے چاہیا جس دن نصیب اندر ہویا نکل آئے گا کہ سارے ساتھی لازمی پہنچا جائے پکا بوئی دے اندر اللہ پاک سانو اہل بیت نال پیار محبت انہاں دے بارے سنن سنان دی توفیق عطا فرمائے ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اور دوسرا اعلان ہے پچھلے تو پچھلا جمعہ ریکارڈ ہویا سی مجھے ساتھی نو چاہیے ہوئے موبائل اندر وہ دار التوحید بھائی عبداللہ حمید محمدی صاحب تشریف فرمانے اس تو علاوہ بھی میرے جننے بھی بیان ہے کوئی ساتھی اپنے موبائل اندر میموری کارڈ پروانا چاہے کہ ساتھی نال بعد رابطہ کرے جی اور دیگر علماء کرام جو بھی پاکستان کے مشہور و معروف علماء کرام نے تمام علماء کرام دے بیانات انہاں کول موجود نے بجائے تے اسی اپنے موبائل اندر گانے فلماں غلط قسم دے یہ چیزاں پر گئی بہتر کہ اسی انہاں
اندر علماء کرام دے بیانات اور قرآن دی تلاوت اور نبی پاک دی نعت والے بیان ریکارڈ کروا کے پڑھیے تاکہ کار اندر بچے بھی سنن اسی خود بھی سنیں گے ساڈے اندر نیکی دا جذبہ پیدا ہوئے اس واسطے جنہاں ساتھیاں تقریراں چاہیے میریاں یا دیگر علماء کرام دیاں انہاں کول تانوں ہنے جمعے تو بعد مل جان گیاں سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین